الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم ادباد عزیز القدر سادات کرام علماء کرام ناطخانان شیر اللسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ تاجدار ختم نبوت کانفرنس دارالعلوم غوثیہ رضویہ گاؤں جھام کے ضلع شیخ پورہ دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دیبانی محترم المقام جناب محمد زین صاحب اور اے تمام برادران اور دارالعلوم غوثیہ رضویہ دی تمام انتظامیہ جنہوں نے بڑے تجھ کو احتشام نل اس تاجدار ختم نبوت دا کانفرنس دا اہتمام فرما کے منوں اور احباب رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع بھی اثر فرمایا دعا ہے کہ رب تعالیٰ انہا راتاں دا صدقہ جڑیاں نبی کریم علیہ السلام نے غار ثور تے غار حراج گزاریاں اللہ میری اور توہاڈی اج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے حضرت علامہ مولانا قاری غلام رسول رضوی صاحب اور حضرت علامہ مولانا خطیب پاکستان محمد سفیان آسی صاحب آپ بھی تشریف فرمانے دیگر علماء کرام بھی کافی سارے تشریف فرمانے میں تمام دا شکر گزار ہوں جید علماء کرام دے خطابات آپ احباب نے سماعت فرمائے اللہ تبارک و تعالی والدہ محترمہ محمد زین مغل اللہ انہا مائی صاحبہ دے درجات دی بلندی فرمائے اس محفل دا ثواب انہا پہنچا کے اللہ قبر منور فرمائے گرامی قدر حضرات جھام کے میں جدو بھی آیا تو بڑیاں محبتاں دا اظہار فرمایا بڑیاں ساریاں عقیدتاں دا اظہار فرمایا اج بھی ہمیشہ دے معمول دی طرح تو بڑیاں محبتاں اور شفقتاں دا اظہار فرمائے جس طرح علامہ غلام رسول رضوی صاحب فرما رہے کہ رات دے تقریباً 2:15 ہو گئے اور اس وقت تسی بیٹھے ہو یقین کرو جدو قیامت نے سرات دا مل پینے نا تو تسا کہنا کاش زندگی دی ہر رات ذکر مصطفیٰ چی گزار کے آ جاندہ وقت تھوڑا ہے اور موضوع بڑا طویل ہے
نوجوان صوفی صاحب مینوں کہہ رہے سن ختم نبوت دے حوالے نال بھی گفتگو کریو، میں ہن بھی شیخ پورا شاہین ولاز تقریر کر کے آیا تو اخیر تے ختم نبوت دے حوالے نال میں پیغام دے کے آیا، اور کوٹ عبد المالک دی چند روز قبل بہت بڑی عظیم الشان کل پاکستان ختم نبوت کانفرنس دے اندر میں تقریباً 1.5-2 گھنٹے ختم نبوت خطاب کیتا، اور بے شمار روزانہ الحمدللہ رب العالمین ختم نبوت دے حوالے نال روزانہ پیغامات نوجوانوں تک پہنچا رہے ہیں۔ انٹرنیٹ پڑھیا انہاں تقریر نال الحمدللہ میرے موضوعات اور خطابات نال وقت دی قلت دے پیش نظر عرض کر رہے ہیں کہ وقت تھوڑا ہے تو میں باتیں زیادہ کرنی ہیں چونکہ تو میں بلا تبہید اور بلا تخیر بیٹھ دا آغاز کر رہے ہیں۔ نوجوانہ نے منوں ممبر تے بٹھا کے آکھیا کہ آج موضوع ہے شان حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، تو میں دل وچ سوچ رہا سا کہ انہاں نے منوں، میں زندگی کدے پہلے نہیں پوچھا کہ بھائی کی موضوع رکھو گے، میں ہمیشہ ممبر تے بیٹھ کے جو پوچھ لینا بھائی سننا دسو میں سنا دینا، مگر میرے کریمہ دی میرے تے مہربانی ہے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا سی جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڈنا بنجارے، ہک بنجارے موتی ویچن ہک من کے کج کارے۔ دکاندار کو سودا نہ ہوئے تو کہندا جی کسے ہور کو لے لو، سودا اوہی دیندا جڑو دی دکان وچ ہوئے۔ میرے کریمہ دی میرے تے مہربانی ہے کہ میرے سائیاں میری دکان چ سودا عشق رسول دا رکھیا ہے۔ پھر بابا جی حضور نے میرے ایک دن فرمایا بیٹا زندگی چ یاد رکھی ممبر تے بیٹھ کے کفر دے فتوے ونڈ کے نہ آویں، تے مینوں آ کے اے نہ دسی اج میں اپنے علم دے زور تے فتویاں دے زور تے میں اتنے بندے کافر قرار دے کے آ گیا۔ فرمایا مینوں آ کے اج اے دسی کہ پتر میں مسلمان کنے کر کے آیا۔ تین الحمدللہ رات بھی عیسائی مسلمان ہوئے الحمدللہ لاہور بے شمار تسی دیکھ دیو توڑے شیخ پورے میں کئی مرتبہ الحمدللہ عیسائی مسلمان جمعۃ المبارک دے خطبے چ کئی عیسائی مسلمان ہوندن۔ بابا جی نے فرمایا سی مینوں بس اے آ کے دسیا کری مسلمان کنے کر کے آئے ہیں، تو میں زندگی چ کفر دے فتوے نہیں کدے ونڈے بھائی نہ مینوں یہ گل آندی ہے۔ بابا فرید رحمت اللہ علیہ کل مائی کنگھی دا تحفہ لے کے آئی تو نے پیش کی تھی۔ بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے کنگھی دا تحفہ قبول نہ کیتا تے مائی رون لگ پئی۔ آپ نے فرمایا مائی جی روئی کیوں؟ انہیں آکھے جی تسی غریبان دے تحفے نہیں قبول کیتے۔ بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے فرمایا مائی سوئی لے کے آ، مائی سوئی لے کے آئی تے انہیں پیش کی تھی، بابا جی نے قبول کر لی۔ مریدین نے عرض کی تھی حضور کنگھی قبول نہ کی تھی سوئی کیوں قبول کی تھی؟ فرمایا پتر کنگھی وکھو وکھ کر دیئے سوئی جوڑ دیئے، فقیر وکھ نہیں کر دے فقیر جوڑ دے۔ میرا ساری زندگی دا معمول ہے رہا کہ میں امت مصطفیٰ نو جوڑ کے رکھا، میں ذہنہ دے اندر تخیلات دے اندر نوجوانہ دے تصورات اور انہ دے عقائد دے اندر میں انہ نو الجھاوانا۔ میں اکثر نوجوانوں نے مثال دینا کہ شیخ پورا سیال کوٹ تسا جانا ہوئے نا تے رستے بڑے آندے نے، تسی ایتھو شیخ پورا تو نکلو نا سیال کوٹ میرے گھر جانا ہوئے تے تسی ایتھو گجرانوالا جاؤ، گجرانوالا تو تسی وزیر آباد جاؤ، وزیر آباد تو تسی سمڑیال روڈ تو جاؤ تو میرے گھر پہنچ جاؤ گے آسانی نال۔ تسی اختیار کرو کہ ڈس کے چلے جاؤ گجرانوالا تو ڈس کے تو تسی سیال کوٹ سٹی سٹی تو پھر تسی وزیر آباد روڈ والا ہوگے میرے گھر پہنچ سکتے ہو۔ کئی رستے آندے نے، تسی ڈس کے تو سمڑیال جاؤ گے پھر میرے گھر پہنچ جاؤ گے، مگر ایک رستہ وہ بھی ہے جڑا سدھا ڈائریکٹ شیخو پورے تو بیٹھو تے میرے گھر تک موٹر وے جاندی ہے تے موٹر وے تے بھی جا سکتے ہو۔ رستے سارے میرے تک آندے نے پر آسان کیڑا ہے موٹر وے۔ بلا تشبیہ کہہ رہے ہیں رستے بڑے جاندے نے مدینے، اور جیڑا بابیاں ساڑیاں رستہ دیتا ہے نا نقش بندیاں او موٹر وے سیدھا مدینہ ہے۔ ساڑھے کریم الجھاندے نہیں ہیں، تو کریمہ نے نہ منوں الجھایا تے نہ میں اگے الجھا رہا نوجوانوں۔ میرا موضوع ہے اج حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، مگر میں نوجوان طبقے نو شاید نہ پتا ہوئے کہ علماء نے کیڑیاں گلاں کیتیاں، کیوں کیتیاں، وجہ کیے، آسی صاحب نے موضوع دیتا کیوں گیا، بے شمار سوالات ہونگے، اور ممکن ہے کچھ ذہن ایسے بھی ہوں جنہ بچوں پتہ ہی نہ لگے اصل بات کی تھی۔ تو میں جو کہ ممبر رسول تے بیٹھا عمر خطیب اور مقررہ، میرا کام میں سارے نو سمجھا کے جانا،
سمجھا کے جانا، یہ میری ذمہ داری ہے۔ تو میں بغیر الجھاون تو انشاءاللہ تو آسان جا مسئلہ سمجھ آ جاؤں گا انشاءاللہ۔ اگر سمجھ جاؤ گے تو ساری زندگی کام آوے گا اور عقائد بھی مضبوط ہو جاؤں گے انشاءاللہ العزیز۔ تو تقریر شروع کریے بھائی، جاگدہ اجتماع چاہیے دا، میں نے اچھا سبحان اللہ فرماؤ۔ نہیں نہیں، اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چکنا تے جگا کے تے ہلا کے بولنا سبحان اللہ۔ اے جڑے سٹیج تے بٹھائے ہوندے نے پتہ تانوں کیوں اونچا بٹھایا سارے تو؟ اس واسطے کہ تسی سارے تو اونچا سبحان اللہ بولنا۔ ہاں تسی فرنٹ دیاں سواریاں ماشاءاللہ تسی سارے نال اونچا بولو سبحان اللہ۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے فرمایا فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ۔ فرمایا وہ لوگ جڑے کملی والے تے ایمان لے کے آئے، ایمان لے آمد تو بعد فرمایا یہ نہیں فرمایا کہ انہوں نے نمازاں پڑھیاں تے روزے رکھے تے حج کیتے تے زکاة دتیا، نہیں، عمال دا ذکر نہیں فرمایا۔ اللہ نے فرمایا فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ، او جنہاں نے اللہ دے رسول تے ایمان لے آندا، پھر ایمان لے آمد تو بعد انہوں محمد دی عزت کیتی، وَنَصَرُوهُ فرمایا پھر انہوں نے نبی دی مدد کیتی، وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ فرمایا پھر انہوں نے اس نور دی اتباع کی تھی، یعنی قرآن دی اتباع کی تھی جڑا اس اپنے محبوب تے نازل کیتا۔ اولئک هم المفلحون، اللہ فرماتا او لوگ کامیاب نے، او فلاح والے تے کامیاب نے۔ کوئی سمجھدا کوٹھی والا کامیاب، کسے دی کار ویکھ کے لگدا ہے اے بندہ بڑا کامیاب ہے، فیکٹری دیکھ کے لگدا ہے کہ بندہ بڑا کامیاب ہے، پر اللہ نے قرآن وچ کی فرمایا، فرمایا جڑے ایمان لے آ کے محمد دی عزت کرن تے محمد دے مددگار ہو جاون، اس نور دی اتباع کرن جڑا اپنے محبوب تے میں نازل کیتا، اللہ فرماتا ایو تے لوگ نے جڑے کامیاب نے۔ اس آیت مبارکہ دا سب تو پہلا مصداق نبی پاک دے صحابہ نے، کون نے؟ صحابہ کے بار نے جڑے کامیاب نے۔ اللہ فرماتا کامیاب نے جڑے محمد تے ایمان لے آ کے انہاں محمد دا احترام بھی کیتا، عزت بھی کیتی، تعزیر بھی کیتی تے تعظیم بھی کیتی۔ فرمایا پھر وَنَصَرُوا میرے یار دی مدد بھی کیتی، وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ پھر انہاں نے قرآن دی اتباع بھی کیتی، وہ کامیاب نے۔ میں اے جڑے چند الفاظ پڑھے میں انہاں دی گفتگو مکمل کرنی ہے اور اے دے چ ختم نبوت بھی آ جانی ہے انشاءاللہ، اے دے چ نبی دے صحابہ دی شان بھی آ جانی ہے تے اے دے چ ناموس رسالت بھی آ جانی ہے۔ میں ایک کی آیت ایسی پڑھی ہے جدے کہ سارے موضوع انشاءاللہ آ جانے نے۔ ہن پڑھا قرآن پھر بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ۔ ہاتھ چوک کے بولو مینوں پتہ لگے میں سرکار دے جوندے جاگ دے نوکرا چ بیٹھا۔ یا اللہ جڑا اونچا سبحان اللہ بولے، حاجی جا رہے نے مدینے تے قافلہ جا رہے نے مدینے تے حج دا مہینہ آ رہا ہے، اس سالوں اپنی امی نال حج کر کے آوے۔ سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے او رمضان شریف دے سارے روزے مسجد نبی شریف چ رکھ کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ ہی آ جائے، تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے درجات دی بلندی فرما صاحب مزار دی تے یا اللہ انہوں ساری زندگی 5 وقت دا باجماعت نمازی بنا دے۔ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے، ماشاءاللہ ہن ایتھے کم رکھیا جائے۔ لنگر محفل دا ہی نہیں ہوندا ہے، کوئی تھوڑا بندہ لنگر گھروں بھی بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاندا تے جڑا کھا کے آیا ہے تے امی نے دس کے بھیجا کہ پتر تو پلیا ہی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ سنیے قرآن، اللہ نے رضا فرمایا فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون۔ پروردگار نے فرمایا او لوگ جنہ میرے یار تے ایمان لے آندا، فرمایا پھر یار دی عزت بھی کیتی، تعظیر بھی کیتی، تبیب بھی کیتی، فرمایا پھر میرے یار دی مدد بھی کیتی، فرمایا واتبعوا النور الذی انزل معه اولئک
هم المفلحون. اللہ نے ارشاد فرمایا لوگ کامیاب نہیں او جڑے نبی دی اتباع کرنے والے، او جڑے قرآن دی حفاظت کرنے والے، او جڑے نبی دے سامنے بیٹھ کے نبی دی دید کرنے والے، عید کرنے والے، او جڑے نبی دی مدد کرنے والے، جنہ یار تو جانا قربان کر دیتی ہیں، او نبی دے صحابہ. اللہ فرماتا اولئک هم المفلحون. اللہ فرماتا کامیاب ہو گئے، او کامیاب ہو گئے. نوجوانوں آج کچھ لوگ ایسے نہیں، اس صدیاں گزر گئیں لوگ چلے آ رہے جڑے نبی دے صحابہ دے بارے بکواس کر دے رہے، نبی دے صحابہ دے بارے تعظیم دے لفظ نہیں بول دے، انہاں دے بارے پیر بہو نے دا ترجمہ کے جب فرمایا آپ فرما دینے علم پڑھے جوہر نہیں بنے دے جڑے ہو من ذات کمینے جڑے ہو من ذات کمینے پتلو کبھی سونا نہیں بندا پاویں چڑھیے لکھ نگینے شوم کولو کدے داد نہیں ملدی پاویں ہوون لکھ خزینے بنا ادب نجات نہیں میرا کامل باہو پاویں مریے وچ مدینے. توجہ ہے جی. علم پڑھیاں جوہر نہیں بندے جڑے ہومن ذات کمینے ہو تے پتلوں کدی سونا نہیں بندا پاویں جڑیے لکھ نگینے ہو شوم کولوں کدے داد نہیں ملدی پاویں ہومن لکھ خزینے ہو بنا ادب نجات نہیں کامل باہو پاویں مریے وچ مدینے ہو. ادب ہے تے سارا کچھ ہے. بے ادبہ مقصود نہ حاصل تے نہ درگاہ ٹوئی باج ادب دے منزل اتے پہنچ سکے نہ کوئی. ادب انسان منزل تے پہنچا دے. میری ملت دے نوجوانوں تے جھام کے والیو تے جھام کے آون والیو میرا جملہ میری ملت دے نوجوانوں دے نام ہمیشہ پیغام ہوتا ہے. ایک پیغام میرا یاد رکھو نماز روزے حج زکات دی کوتاہی ہو سکتی انسان کو ہو جاندی بھی ہے کوشش کرو نہ ہوئے مگر دی معافی ہے پر او دی بارگاہ دے مقبولاں دی بے ادبی دی معافی کوئی نہیں. آسان کر دے نمرود نو اللہ نے بادشاہی دیتی اللہ نے طاقت دیتی انہیں آکھا میں رب انا ربکم العالی انہیں ربوبیت دا دعویٰ کیا. فرعون نو اللہ نے ساری کائنات دی بادشاہی عطا کی تھی. نمرود نو کائنات دی بادشاہی عطا کی تھی فرعون نو بادشاہی دیتی. انہاں دونوں نے خدائی دا دعویٰ کیتا تے آکھا اسی رب دے شریک بن گئے. شریک تے تیرے تے میرے تو برداشت نہیں ہوندا تے رب کولوں ہوندا کیونکہ او دا تے شریک ہی کوئی نہیں ساڑھے تے لکھاں ہو سکتے. انہیں سب کچھ برداشت کر لیا شریک برداشت نہیں کیتا رب نے. فرمایا لا شریک لہو میرا کوئی شریک نہیں اور رب دے شریک بن بیٹھے تے جنہ رب دی شراکت کیتی. اب فرعون تے نمرود نے اللہ نے انہوں نے کچھ نہیں آکھیا اللہ نے بادشاہیاں دیتیاں. 800 سال نمرود دی عمر سی 400 سال او دے سر چ درد بھی نہیں سی ہویا. فرعون پتہ ہی نہیں سی کہ بخار کنوں کہندے نے. اللہ نے کدے سر چ درد نہیں ہون دیتا کدے بخار نہیں ہون دیتا. تخت دیتے تاج دیتے بادشاہیاں دیتیاں خزانے عطا کیتے کیونکہ رب نال متھا لایا نا. رب نے کچھ نہیں آکھیا پر جدوں متھا لایا نا نبیاں نال
جدو فرعون نے موسیٰ دے مقابلے چتے نمرود نے ابراہیم دا مقابلہ کیتا نا، رب نے فرمایا اپنے معاملے میں ادھار کیتے پر یاراں دے معاملے ادھار نہیں ہونے. فرعون رب نے ڈوب کے ماریا تے نمرود دے سر چ جتیاں مروا کے ماریا. نمرود دے نک دے ذریعے مچھر دے دماغ چ گیا، دماغ چ جا کے جدو مچھر چل دے تے انہوں تکلیف ہوندی ہے. حکیمہ چیک کر کے آکھے کہ دماغ چ مچھر چلا گئے، کوئی چیز مارو سر دے اندر مچھر بیٹھ جائے گا ٹھیک ہو جائے گا. انہاں سر چ جتی ماری، مچھر بیٹھ گیا ٹھیک ہو گیا. تھوڑی دیر دے بعد دوبارہ مچھر چل دے، پھر جتی مار دے نے، پھر مچھر بیٹھ جاندا ہے، پھر جدو اڑ دے پھر جتی مار دے نے. جتیاں مار مار کے نمرود مر گیا. اودے سر چ جتیاں مروائیاں تے انہیں دسیا میری ذات دا قانون ہے، جے تے میریاں دا بن کے رویں تے جتی پیراں دے تھلے، تے جے میریاں دی بھی ادبی کرے تے سر تھلے تے جتی تے آؤ دی قدرت دا اصول ہے. اپنے نال انہیں متھے کدے نہیں لائے جڑے او دے نال متھے لگاون، پر جڑے او دے یاراں دے دشمن ہونو معافی. میں پیغام دیواں گا اج دی محفل دا سب تو پہلا پیغام ہے اللہ دے کسے مطلوب تے مقصود تے نبی پاک دے کسے قرب والے دی کدے بے ادبی نہ کرے. پہلا سبق ٹھیک ہے جی. ہن اگے چلیے. یاد رکھیو صحابہ انہیں جڑے ہر ویلے میرے نبی دے قرب چ رہن والے. صحابی کنوں کہندے نے؟ تین تعریفات صحابی دیاں کیتیاں گئیاں، ویسے تے کافی نے مگر میں تین واضح دستا. صحابی انہوں کہندے نے جڑا ایمان دی حالت وچ یعنی کلمہ پڑھ کے ایک بار چہرہ محمد دی زیارت کر لے. پہلی نشانی کلمہ پڑھے اور حضور دے چہرہ انور دی ظاہری زیارت کر لے، انہوں صحابی کہندے. مگر کچھ لوگ ایسے سن جنہاں کلمہ تے نبی دا پڑھیا زیارت بھی کیتی مگر انہاں دی موت ایمان دی حالت وچ نہیں ہوئی، او صحابی نہیں. تو علماء نے فرمایا کہ صحابی اوے جڑا کلمہ پڑھ کے چہرہ مصطفیٰ دی زیارت کرے اور او دا خاتمہ بھی ایمان تے ہوئے، انہوں صحابی کہندے نے. مگر ایتھے علماء نے اور بھی بحث کی تھی. ایک صحابی نے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ، او اکھاں تو نبی نے سن، انہاں نو نظر نہیں سی آندا، انہاں حضور دا چہرہ ظاہری طور تے نہیں ویکھیا. تے کیا وہ صحابی نہیں؟ صحابی نے. تو علماء نے تعریف کی تھی کہ جڑا کلمہ پڑھ کے اپنی اکھ دے نال ظاہری نہ چہرہ مصطفیٰ ویکھے او دا خاتمہ بھی ایمان تے ہووے، او صحابی رسول ہے. تے دوسری تعریف اے وے کہ جڑا کلمہ پڑھ کے محمد دی محفل وچ بیٹھ جائے او بھی صحابی رسول ہے. انہوں چا سبحان اللہ ایک باری فرماؤ سارے. چونکہ میں نے موضوع دیتا گیا میرا کام ہے میں تو سارا موضوع سمجھا کے جاؤں. اگلی گل، کچھ صحابہ ایسے سن جنہاں نے نبی پاک نو بچپن تو دیکھیا تے آخری لمحے تک ویکھیا، جویں حضرت سیدنا ابو بکر صدیق ساری زندگی چہرہ مصطفیٰ دی زیارت کی تھی. حضرت عمر فاروق نے ساری زندگی چہرہ مصطفیٰ ویکھیا. عثمان غنی مولا علی نے تے پیدا ہوندے ہیں پہلی زیارت ہی مصطفیٰ دی کی تھی ساری زندگی. مگر کچھ صحابہ ایسے بھی سن جنہاں زندگی ایک ہی بار چہرہ مصطفیٰ نو ویکھیا، پہلی اور آخری بار خطبہ حجت الوداع دے موقع تے. صحابہ کچھ ایسے بھی سن جنہاں پہلی باری حضور نو ویکھیا تے آخری باری ویکھیا، اس تو بعد نبی پاک دنیا تو پردہ فرما گیا، او بھی صحابی. ان صحابی دی تعریف سمجھ آ گئی؟ بولو سبحان اللہ. جنہاں نے سمجھ آئیو بولو سبحان اللہ. اس صحابی کنو کہتے ہیں ہون صحابی دا مرتبہ کی سنیا. نبی کریم علیہ السلام دی حدیث پاک دا مفہوم حضور نے فرمایا میرا عام امتی احد پہاڑ جتنا سونا خیرات کرے تے میرا صحابی مٹھی جوما دی خیرات کر دے. فرمایا عام امتی دے احد پہاڑ جتنے سونے نالوں رب نو میرے صحابی دی جوما دی مٹھی زیادہ پیاری لگ دی ہے. ان تسی پوچھو گے آسی صحابے دی وجہ کی ہے؟ وجہ بھی سن لو. میں ممبر رسول تے بیٹھ کے اہل علم وچ دعویٰ کر رہا کہ کائنات دی جڑی سب تو بڑی عبادت ہے نا او چہرہ مصطفیٰ دی زیارت ہے. تسی آکھو گے نماز روزہ حج زکات سارا کچھ پیچھے رہ گیا. میں کہاں گا ہاں کیوں؟ مولا علی نے باری تیری نیند پر نماز،
نماز کڈا بڑا رب دا فرض ہے، پر مولا علی نے گودی چ مصطفیٰ نو لٹایا تے اثر دی نماز چھوڑ دیتی، پر چہرہ مصطفیٰ دی زیارت نہیں چھوڑی۔ کائنات دی سب تو بڑی عبادت چہرہ مصطفیٰ دی زیارت ہے تے صحابہ انہاں جنہاں زیارت مصطفیٰ کی تھی، انہاں وچوں ایک صحابی نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی ہن بولے ہی نہیں سبحان اللہ، تسی موضوع دیکھے ہن موضوع شروع ہو گیا نا، انہوں پوچھا سبحان اللہ فرماؤ سارے۔ ہن آؤ میں تانوں ذرا صحابی دی قرآن وچوں شان سناواں۔ اللہ نے قرآن مجید وچ فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا۔ اللہ فرماندا مینوں قسم ہے گھوڑے دی، جدوں گھوڑا دوڑدا ہے پھر گھوڑے دے ساواں وچ جڑی ہوا آندی تے جاندی ہے نا، اللہ فرماندا مینوں اس ہوا دی قسم، اس ساواں دے بوکے دی قسم ہے۔ اللہ فرماندا پھر گھوڑا جدوں دوڑدا ہے اودا سم زمین تے لگدا وچ دھوڑ دا ذرہ اٹھدا ہے، اللہ فرماندا مینوں اس دھوڑ دے ذرے دی قسم ہے۔ اللہ فرماندا گھوڑے دا سم پتھر دے نال لگدا ہے، پتھر چ چنگیاڑی اڑدی، اللہ فرماندا مینوں چنگیاڑی دی قسم ہے۔ عرض کیتی یا اللہ ایڈا بڑا رب ہو کے کہ اللہ اکبر ہو کے تے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم چکنا ہے، سارا جگ تیریاں قسماں چکے تے تو گھوڑے دے پیر دی دھوڑ دی وجہ کی؟ اللہ فرمائے عام سا اے گھوڑے نہیں نا، اے او گھوڑے نے جنہاں تے بیٹھ کے محمد دے صحابہ جہاد کرن جاندے ہیں۔ عرض کیتی یا اللہ ہے تے پھر بھی گھوڑا ہی نہ جانور ہی نہ۔ اللہ نے رضا فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا۔ اللہ نے فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نال، سم دا تعلق پیراں نال، پیراں دا تعلق گوڑیاں نال، گوڑیاں دا تعلق پیٹ نال، پیر دا تعلق کمر نال، کمر دا تعلق کاٹھی نال، کاٹھی تے صحابی بیٹھا ہے، صحابی دا تعلق محمد نال، قسماں چکنیاں پہ جاندیاں۔ گھوڑے دے پیر دی دھوڑ دے ذرے دی قسم رب قرآن چ چکے تے جڑا گھوڑے تے بیٹھا رب نو او کنا کو سونا لگدا ہوے گا۔ ایتھے سبحان اللہ کہنی سی۔ حضرت عبداللہ بن مبارک کو ایک بندہ آیا تے انہیں آکھیا حضور ایک مسئلہ پوچھنا، فرمایا مسئلہ پوچھو، توجہ میرے بھائی۔ انہیں پوچھا حضرت امیر معاویہ افضل نے کہ حضرت عمر بن عبدالعزیز افضل ہے؟ اے میں سارے نو سمجھانا، ہن حضرت امیر معاویہ صحابی رسول نے تے حضرت عمر بن عبدالعزیز تبا تابعی نے۔ تبا تابعی انہوں کہندے نے کہ جن نے کسے تابعی دی زیارت کیتی ہوئے، تابعی انہوں کہندے نے جن نے کسے صحابی دی زیارت کیتی ہوئے، صحابی انہوں کہندے نے جن نے نبی دی زیارت کیتی ہوئے۔ ان حضرت امیر معاویہ صحابی رسول نے، عمر بن عبدالعزیز تابعی نہیں تبا تابعی نے۔ سوال کرنے والے نے سوال کیتا کہ عمر بن عبدالعزیز افضل نے کہ حضرت امیر معاویہ افضل نے؟ تے حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالی عنہ نے فرمایا سوال کرنے والے ایک ہی دا تقابل کیتا ہی، صحابی دا صحابی نہ مقابلہ کراندا تے میں پھر بھی جواب دیواں، تو صحابی دا مقابلہ تبا تابعی نہ کر رہے ہیں۔ آپ نے فرمایا تو سوال تے کر لے، ہن جواب سن۔ انہیں عرض کی تھی جی، آپ نے فرمایا حضرت عمر بن عبدالعزیز عمر ثانی نے، انہاں نو عمر ثانی کیا جاندا دوسرا عمر، کیونکہ انہاں دی خلافت دا دور ایسا۔ آپ نے فرمایا عمر بن عبدالعزیز دی شان تے بڑی ہے، پر حضرت امیر معاویہ دے گھوڑے دے نک وچ جڑا دھوڑ دا ذرہ پھس جاندا سی نا، رب نو او بھی حضرت عمر بن عبدالعزیز نالو سونا لگدا ہے۔ جنوں سمجھ آئیو بولے سبحان اللہ۔ او سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ فرمایا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھوڑے دے نک وچ جڑا دھوڑ دا ذرہ پھس جائے او بھی عمر بن عبدالعزیز نالو افضل ہے۔ اور ایدے تے میں قرآن دی دلیل پہلے پیش کر چکیا، والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا۔ او جدے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم رب قرآن چ چکے تے جنوں قرآن رب دا فرمایا اولئک هم المفلحون، او کامیاب ہو گئے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ
آپ دے نال اور آپ دی شخصیت نو اختلافی شخصیت بنا دیتا گیا اسلام دے اندر 1300-1400 سال دی اسلام دی تاریخ دے اندر حضرت امیر معاویہ نو اختلافی شخصیت بنا کے پیش کیتا گیا انہاں دے کول پہلا مرتبہ تے اے وے کہ وہ صحابی رسول نے بولو گے سبحان اللہ دوسرا مرتبہ اے وے کہ او امت دے خالو لگ دن کی لگ دن مامو لگ دن ساڑھے کی لگ دن تیسرا مرتبہ کاتب وحی نبی پاک کول جڑی جبریل وحی لے کے ہوندے سن حضور نے حضرت امیر معاویہ نے فرمانا جلدی جلدی لکھ لو کاتب وحی بھی ہون امت دے مامو بھی ہون نبی دے صحابی بھی ہون اور جدی بہن حضرت ام حبیبہ میرے نبی دی زوجہ محترمہ ہو گئے تو آڑے بچیاں دے مامو نو کو برا آکھے تے سچی دوستو تو انہوں اچھا لگے گا نہیں تے جڑا میرے نبی کریم علیہ السلام دے بچیاں دے مامو نو آکھے او جے نبی دیاں بیویاں امت دیاں ماما نے تو انہاں بیویاں دے پرا امت دے مامو بھی تے لگ دے نے بولے ہی نہیں سبحان اللہ جی دی ماں نبی دی بیوی ہے نا امیر معاویہ دا مامو ہے یقین ہو گیا اگلی گل وقت چکے تھوڑا میں جلدی جلدی اختلاف والے پاسے ہم اختلاف کیے تے مکنا کہیں اختلاف کیے اور ختم کی میں ہو سکتا ہے ادھے گفتگو سن لو تے تقریر مکمل حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اور مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ ان دونوں صحابی رضی اللہ تعالی عنہما چ اختلاف بنے اختلاف دی وجہ کی سی اختصار نہ سن لو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے جو شہید کیتا گیا تے بلوائیاں نے شہید کیتا نا حضرت عثمان غنی نے مدینہ طیبہ مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ اس ویلے مدینہ طیبہ سن تے آپ نے اپنے دونوں پتر امام حسن تے حسین رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ عثمان غنی دے دروازے تے پہرا دیو خبردار کوئی حملہ آور عثمان کو شہید نہ کر سکے حضرت عثمان غنی تے جدو 40 دن پانی بند لیا تے آپ نے پیاس نے تنگ کیتا نا تے آپ نے کھڑکی کھولی اے فرمایا علی کتھے نے لوگا کیا گھر نے فرمایا کوئی میرا علی نو پیغام پہنچا دے تیرے عثمان نو پیاس لگی ہے میں نو پانی پہنچا انہاں دی یاری ویکھو انہاں دے پیار ویکھو عثمان غنی پیغام کنو بھیج رہے نے مولا علی نو تے مولا علی کی کر رہے نے دونوں پتروں نے پہرے دار بٹھا کے دیتا حضرت عثمان غنی دے دروازے مولا علی نے پانی بھیجیا پر بلوائیاں نے پانی اندر نہیں جان دیتا جدو ایک بلوائیاں دے بچو آ کے پچھلی دیوار پھلاں کے حضرت عثمان غنی تک اندر پہنچ گیا انہیں جا کے سریا ماریا آپ نے ساری خون دا قطرہ قرآن تے لگیا اس ویلے قرآن دی تلاوت کر رہے حضرت عثمان غنی شہید ہو گئے رولا مدینے پہ گیا حضرت عثمان غنی نے شہید کر دیتا گیا مولا علی دوڑ کے آئے آپ نے آندیاں پوچھا کچھ نہیں حضرت امام حسن دے منہ تے تھپڑ ماریا فرمایا تینوں میں پہرے دار کھلا رہا سی اے حالات مدینے سے حضرت عثمان غنی شہید ہو گئے حضرت عثمان غنی تو بعد مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ خلیفہ رسول بنا دیتا گیا اور حق بھی آپ دا سی مولا علی مدینہ طیبہ خلیفہ رسول بن گئے اختلاف پیدا ہویا کہ حضرت عثمان غنی دے دشمنہ کولوں آپ دے قاتلہ کولوں فوراً بدلہ لیا جائے مولا علی المرتضی شیر خدا نے فرمایا کہ حالات پہلے ہی بڑے کشیدہ نے اگر میں بدلے لیمن وال فوراً ٹر پیا حالات مزید خراب ہو جاؤں گے آپ دی حکمت عملی ایسی کہ ذرا تھوڑی دیر ٹھہر جاؤ حالات ٹھیک کر لئیے پھر گن گن کے بدلے لوانگے حضرت امیر معاویہ ملک شام وچ سن آپ نے پیغام بھیجیا تے آپ نے فرمایا کہ جلدی کرو بدلہ لو فوراً بدلہ لو حضرت عثمان غنی ساڑھے رشتہ دار سن گرامی قدر حضرت موسیٰ علیہ السلام جدو گئے نا کوہ تور تے 40 دن آپ نے تقاف کیتا تے جدو واپس آئے نا تے ویکھیا تے قوم ایک سونے دا بچڑ بنا کے نا سامری نے سونے دا بچڑا بنا کے او دے منہ چ مٹی ڈالی جبریل دی گھوڑی دے پیر دی او زندہ ہو گیا تے قوم او دی پوجا کر رہے موسیٰ آئے تے میں 40 دن قوم چ باہر رہا تے اے میرے او دن شرک کر رہے بچڑ کر رہے
آپ نے اپنے بھائی حضرت ہارون نے بلایا، فرمایا تینوں میں قوم دے تے ذمہ دار بنا کے گیا سا، تو بھی اللہ دا نبی ہے تے تو میری قوم دی پرواہ نہیں کیتی، اے کیوں بچڑے دی پوجا تے شرک کر رہے نے؟ داڑھی پکڑ کے نہ اپنے بھائی دی تے سختی کیتی بھائی تے، قرآن گواہ ہے۔ حضرت ہارون نے آکھیا میری گل تے سنو، 40 دن حضرت موسیٰ قوم چو باہر رہے تے قوم نے بت پرستی کی تھی تے موسیٰ علیہ السلام نے بھائی نو پکڑ لیا، او دی داڑھی پکڑی بڑی سختی نال تے فرمایا تو خیال کیوں نہیں رکھیا؟ غلط فہمی ہو گئی۔ ہارون نے آکھیا میرا کوئی قصور نہیں۔ پتہ لگ گیا کہ بھائیاں بھائیاں چ بھی اختلاف ہو جاندہ ہے، نبیاں نبیاں چ بھی ہو جاندہ ہے۔ اے جی مولا علی تے حضرت امیر معاویہ چ بھی اختلاف ہو گیا۔ امیر معاویہ دا اختلاف ایسی، آپ فرماتے سن مولا علی کھل کے بدلہ جلدی لو، مولا علی نے فرمایا کہ فوراً نہیں لے سکتے۔ اختلاف بدیا، حضرت امیر معاویہ نے ملک شام خلافت دا اعلان کر دیتا، ادھر مولا علی تے ادھر امیر معاویہ، جنگ ہو گئی، اختلاف مزید بڑھ گئے۔ بعد وچ مولا علی تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے اختلاف زیادہ ہوندے رہے۔ مولا علی دی شہادت دے بعد امام حسن جدو خلیفہ بنے نا، اور اختصار عرض کر دے وہاں حضرت امیر معاویہ تے امام حسن نے کچھ شرائط دے تحت صلح کر لے، صلح ہو گئی۔ اچھا ہن تواڈے پنڈ دے 2 چودھری کر لین صلح، تے وچوں ایک کمی اٹھ کے آکھے جی میں نہیں مندا، چودھریوں دا کی حال کرنا ہے؟ ان آکھنا جدو اساں جو صلح کر لئی تے تینوں کی تکلیف ہے، اس طرح ہی۔ اور ایک گل اور یاد رکھو، اہل سنت و جماعت دا عقیدہ 1500 سال تو 1400 سال تو اے وے کہ حضرت علی اور مرتضی شیر خدا مشکل کشا تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دوواں وچوں سچے مولا علی سن، اختلاف وچ سچے اور وزنی موقف جنہ دا سی او مولا علی سن۔ اسی سنی مولا علی دے نال، اسی سنی مولا علی دے نال، مگر اسی ایک آواگے کہ حضرت امیر معاویہ نو کو بندہ نہ بولے، اختلاف انہاں دے سن۔ سانو حضور نے اے حکم نہیں فرمایا کہ میرے صحابہ چ اختلاف بنے تو تسی کو بکواس کسے بارے کرو، نہ نہ، امت نو یہ حق نہیں دتا گیا انہاں دے اختلاف او جانن۔ اعلی حضرت فاضل بریلوی نے تے مکائی دیتی نہ گل، آپ نے فرمایا کہ حق تے مولا علی سن۔ اسی آج بھی کہنے ہیں مولا علی حق تے سن، آج بھی علی حق تے نے، پر ایک کسی نو حق نہیں کہ مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے مخالف امیر معاویہ آ جان تو او کسی معاویہ رضی اللہ تعالی عنہ نو او بندہ بولے، سب کو ختم کرے، اے امت نو حق نہیں دیتا گیا۔ ہاں ساڑھے بعد مشائخ نے اے فرمایا کہ اگر اسی اس موقع تے ہوندے جدو حضرت امیر معاویہ تے مولا علی دی جنگ ہوئی تے اسی مولا علی دے لشکر وچ ہونا سی، اسی علی دے لشکر چونا سی، مگر اے حق نہیں کہ حضرت امیر معاویہ نو سب ختم کرے۔ اگلی گل اما تو سارا مسئلہ سمجھا چلیا تاکہ نوجوانہ دے ذہن چ اختلاف مکے، اور اگر کو تو اس اختلاف چ پاون دی کوشش کرے تے تواڈے کول جواب موجود ہوئے۔ سنیے ایک جملے چ میں ساری تقریر دا نچوڑ سناواں لگا، یاد رکھیو۔ حضرت مولا علی دے 2 پتر کنے جڑے سیدہ زہرا پاک جو حضرت امام حسن تے حضرت امام حسین۔ امام حسن نے حضرت امیر معاویہ نہ صلح کر لے، او حسن بھی علی دا پتر تے حضرت امام حسین نے امیر معاویہ دے پتر یزید نہ کربلا کی جنگ کی تھی۔ توجہ، علی دے 2 پتر جڑے سیدہ زہرا پاک چو، امام حسن تے امام حسین۔ امام حسن بھی علی دے پتر، حسین بھی علی دے پتر۔ امام حسن علی دے پتر نے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے صلح کر لی، معاملہ ختم ہو گیا۔ اور امیر معاویہ دا پتر یزید پھر حسین دے مقابلے کربلا آیا تے حسین تے یزید دی جنگ ہو گئی۔ سنیاں دا عقیدہ اے وے جدے نال علی دے پتراں دی صلح ہے او دے نال ساڈی صلح ہے، تے جدے نال علی دے پتراں دی جنگ ہے او دے نال ساڈی جنگ ہے۔
مسئلہ کلیئر ہو گیا بھائی تواڈے ذہن چ بچے جیدے نال علی دے پتراں دی صلح ساڈی وی جیدی ہے وہ بولے جیدے نال علی دے پتراں دی صلح او دے نال ساڈی وی تے جیدے نال علی دے پتر دی جنگ او دے نال ساڈی وی جنگ آج عقیدہ سنیاں دا اس عقیدے تو نہ تھڑکے آجے اس عقیدے تو دائیں بائیں نہ ہویا جے 1500 سال دی اسلام دی تاریخ وچ آئی ساڈے ولیاں دا عقیدہ آئی داتا صاحب دا عقیدہ آئی مجدد پاک دا عقیدہ آئی اعلی حضرت فاضل بریلوی دا عقیدہ آئی چورے والے بابیاں دا عقیدہ تے آئی بابا فرید دا عقیدہ جنیاں قبراں تے دیوے بالدے نے نا اس سارے بابیاں دا عقیدہ اس عقیدے تو نہ پھرے آجے دائیں بائیں نہ ہویا جے کسے اللہ والے دی بے ادبی تے گستاخی کسے صحابی رسول دی بے ادبی نہ کرے آجے جنہیں ایک بار بھی رخ مصطفیٰ ویکھیا وہ بھی صحابی رسول ہے ایمان دی حالت وچ ویکھیا تے حضرت امیر معاویہ تے اونے جنہ رج رج کے محمد دی زیارت کیتی ہے او جنہ مصطفیٰ کریم کولو دعاواں لیاں ہون ہیں اس امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے جڑے بے ادبی کرے او کملی والے دا محبوب کدے نہیں ہو سکدا او مولا علی دا یار نہیں ہو سکدا او جدے نال علی دا پتر ہی صلح کر لے جڑا او دے نال دشمنی کرے علی دا یار کیویں ہو سکدا ہے نوجوان صوفی صاحب نے آکھیا ختم نبوت دی گل کریا جے ایک ہی جملے چ ساری تقریر نہ کر دیواں جیڑا کملی والے نو نبی نہ منے او بھی کافر ہے تے جیڑا کملی والے نو آخری نبی نہ منے او بھی کافر ہے اینو ختم نبوت دا عقیدہ کہندے نے 1956 عیسوی دی ختم نبوت دی تحریک راول پنڈی دا بازار سنی ماما دے پتر جلوس لے کے جا رہے تے ایک لڑکا نعرہ لگاوے تاجدار ختم نبوت نہیں سارے بولو تاجدار ختم نبوت جیڑا نبی دی عزت دا پہرے دار تے ختم نبوت دا پہرے دار ہو بولے تاجدار ختم نبوت میرے بابا جی نے فرمایا میں نے فرمایا پتر جدو چور ود جان تے پہرے دار بھی ودا دے دینے اج نبی کریم دے سنی ماما دے پتران دے عقیدیاں دے اتے چور بہتے آگے ڈاکو بہتے آگے لہذا ہن ہر سنی ماں دے پتر نو نبی دے دین دا پہرے دار بننا پوے گا اے پہرے دار بن جو حضور صلی اللہ علیہ وسلم دے دین دے نبی پاک دے دین دے پہرے دار جڑا پہرے دار بولے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سارے بولو تاجدار ختم نبوت اے نعرہ لگان دے نوجوان راول پنڈی دے بازار چ جا رہے 1956 عیسوی دے اندر محمد خان پاکستان دا گورنر جنرل سی انہیں حکم دے دیتا جلوس تے گولی چلا دیو گولی چل گئی اجی میں فیض آباد نوجوان شہید ہوئے لاہور شہید ہوئے انج راول پنڈی دے بازار 1956 عیسوی دے جلوس نوجوان شہید ہو گئے کچھ گرفتار ہو گئے او جڑے گرفتار ہو کے تھانے گئے نا انہاں چ ایک 10 سال دا سنی ماں دا پتر بھی سی او بچہ تھانے جا کے بھی نعرہ لگاوے تاجدار ختم نبوت تہاڈی آواز تھوڑی کیوں آ رہی اونچا بولو تاجدار ختم نبوت آج تو آڑا گلا خراب ہو جائے لوگ صبح پوچھن تیرے گلے نو کی ہویا آخر راتی میں ختم نبوت دے نعرے لگاندا رہا تاجدار ختم نبوت نوجوانوں 10 سال دا بچہ ختم نبوت دے نعرے لگائی جاندا ہے تھانے دار بچے دے قریب آگے کہنے لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے تھانے دار کہنے لگا بچیا مرغا بن جا کان پکڑ لے بچے نے کان پکڑ لے مرغا بن گیا او مرغا بن کے بھی آگے تاجدار ختم نبوت تھانے دار بچے دے قریب آیا بڑے غصے جی کہنے لگا بچیا دس تینوں کنیاں جتیاں مارا بچہ کہنے لگا تھانے دارا انہیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا انہیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا ہے تے تساں ویکھیا پھر جنہ ختم نبوت نہ غداری کیتی جتیاں پہندے پہ ویکھ دیو وہ سمجھ دسن خبریں اسا ہی مارنیاں نے پر یقین کر اس بچے کیا جملہ بولے انہیں آکھیا اونیاں ہی مار لیں جڑیاں کھا سکنا ہے گرامی قدر حضرات بس میں آخر تے تانوں یہ پیغام دیواں گا ایک تے کسے اللہ والے دی بے ادبی تے گستاخی نہ زندگی چ کریا جے او عبادت دی کوتاہی معاف کر دیندا پر گستاخی معاف نہیں جے کردا لہذا کسے اللہ والے دے گستاخ تے بے ادب نہ ہوئو عقیدہ وہی رکھیا جے جڑا تہاڈی امی تے تہاڈے ابو تے داتا علی ہو جبیری دا عقیدہ سی جڑا مرشدہ سارے اپنے عقیدے تے سنیاں دے عقیدے تے مضبوط رہیا جے اللہ تعالی ساڈی حاضری قبول فرمائے آمین واخر دعوانا ان الحمدللہ